لفظ دنیا دے ہوتے زندہ لوگ بولے دے زندہ لوگ کیا آدن کہے دے مرن تو بعد لوگ آدن غلام فرید اولاد واسطے کسے چھوڑ گئے غلام فرید اولاد دے واسطے اللہ بخش غلام محمد اپنی اولاد دے واسطے کیا چھوڑ گئے کتنی زمین چھوڑی ہے کتنے مرلے کتنے مکان کتنا پیسہ کتنا بینک بیلنس یہ دنیا والے سوال کریں گے یہ دنیا دے اوتے راون والے چونکہ انہاں کو کم تیری ذات نال کوئی نہ ہے انہاں کو کم ہے تیرے کمرے تیرے دیواریں تیرے زمیناں دے بے پاسو اللہ دے فرشتے گن فرشتے پوچھ دین آندا جو پے نویں گھر والے پاسے کچھ بڑائی بھی آندے یا خالی ہتھے پہ اتھا تا محل بڑویس یہ جڑا قبر والا گھر ہس این محل دے متعلق کچھ سوچی آندے یا خالی ہتھا نہ پے این دے واسطے کیا چاہتی آندے اتھا مربع زمین دا بڑیس کیا مربع دے وچوں ایک دو کنال اللہ دے گھر کو بھی دیتی ہے کوئی نہ اگر وہ کنال دو کنال دے کے آنا پہ تو یہ سمجھو اپنا گھر قبر دے وچ بڑا ہی آندے جنت گھر بڑھا کے بھی آندے فرشتے آدن کہ اس قبر واسطے کیا چاہ کے بھی آدھے دنیا والے آدن چھوڑ کے کیا پیا بندے تو پیارے محبوب نے فرمایا اپنی مال دی فکر کرو اپنے متعلق فکر کرو کہ قبر دی اندر کچھ شکلے بننے اور قبر دی اندر کیڑی وراثت نال بننے رب ذوالجلال نے قرآن کریم میں فرمایا وابتغ فیما آتاک اللہ الدار الآخرہ ولا تنس نصیبک من الدنیا اللہ تعالیٰ فرمائے قرآن کریم دی اندر اے بندہ دنیا تو ویدی جگہ دے ہوتے دنیا دے وچ اتنا مگر نہ تھی ونی اپنا حصہ بھولا کے نہ منی یہ دنیا دے اندر رہے رزق حلال کما اولاد دی تربیت کر قاسم اللہ دے حبیب ہے اور اگر تنگ دست ہے تو محبوب فرمائے رونا اگر فقیر ہے اپنی فقیری نہ ہوتے غم کر کے رونا اس واسطے کہ اللہ تبارک و تعالیٰ تیرے ہوتے کرم نوازی اے فرمائیے جب تیرے رجسٹر ہی کہنی بنیا دنیا دے ہوتے قیامت دے رجسٹر کھلنا ہی کہنی حساب کتاب دینا تو تنگ دستی دے ہوتے کس واسطے رونا جب تیرے رجسٹر ہی کوئی نہیں جب تیرے مال ہی کوئی نہیں تو بل اشور دا حساب کری گال جب تیرے کل زکاة فرضی کوئی نہیں بل زکاة دا حساب کری گال جب تیرے ہوتے حج فرضی نہیں تھی بل تیرے کل حج دا سوال کری گال جب تو خود شام دی اپنی تازی کما کے بل غریب ہم شاید متعلق تیرے کو سوال کری گا اللہ اگر تنگ دستے تو رونا امیر بھی ٹور بنجنے تے بھی دنیا تو ٹور بنجنے لیکن اور ٹوریے لمبے چوڑے دفتر ہوں دے بنجن قیامت دری انہیں تو ایک شاید سوال ادھا جواب دے مڑے لیکن تو خوش نصیب ہے دنیا دے ہوتے جیوے پیا نہیں بھینے ہر کہیں نہیں باغ ٹور بنجنے قیامت دری دفتر تک نہ ہو رجسٹر تک نہ ہو کوئی رجسٹر کوئی نہیں سیانے بنجن یہ گال ہے سیانے بنجن دی سیاڑا بندہ ہے ہائی بعض فقیر نہ دی زمین نہ دا لمبا چوڑا مکان کیا بات ہے چونکہ سیانے لوگوں دی گال ہے ایک جھوپڑی ککھا دی جھوپڑی بڑھائی ہوئی لڑے سچے ہوئے ان دے نال جھوپڑی بڑھا کی ایک چار پئی بس ان دے اندر ان دا گزر بسر ہے لیکن انسانی تقاضے انسان دے دل وچ خیال تھا دے فلانے کو اتنی زمین ہے مربع گن جگیرہ گن جائیداد گن فطری تقاضے انسان دا لیکن اللہ دی تقدیر دے مطابق ڈھا لگ پئی ہے دریائی کٹو آ گئے اسا عجیب لوگ ہیں اللہ قرآن فرمائے دے جڑی آزمائش آندی ہے تواڈے ہتھاں دی تواڈی اپنی کمائی دی وجہ ہے لیکن اسا جڑا دعا منگن واسطے اللہ دا فقیر یا کوئی سید کوئی نیک آدمی دعا منگن واسطے آوے یہ رب دی تقدیر دے بھائیوال نہیں ہوندے رب دے کول دعا منگ دین تو اگر ایڈا بھی اعتقاد رکھ دے تو دسا تو کلمہ کو کہنا ہمیں تیرے گھر کو ڈھا کیوں لگی کھڑی واہ واہ عجیب و غریب سارے نظریات عجیب بن گئے کری اپنے متعلق بھی سوچے آزمائش میرے ہوتے کس واسطے آئی ہے آئیے آزمائش لگیے دھا جیوے جنہیں زمینہ ڈھانجا گئے زہر بات ہے یہ مال دی محبت انسان دے دل دے وچ سوائے اولیاء دی جماعت دی اسد عام لوگ ہیں مال اولاد دی محبت انسان دے دل دے وچ ہر پاس رومن ہر پاس پرلاٹ ہر پاس پریشانی دا عالم اس واسطے زمینہ ڈھانجا گئے اور کہیں دا گھر ڈھانے تو نال دے لوگوں کو سریں دے او میرے گھر دے سلی پٹواؤ چھت پٹواؤ جو ایک طریقہ کار ہے اے بندہ پر سکون تے اطمینان نال اپنی جھوپڑی دے وچ بیٹھا رہ گئے جو بالکل ڈھا کری بھئی ہے جھوپڑی کو دھیکا دیتے کھٹڑا سر تے رکھ کے لڑا سر تے رکھ کے ٹورے آدھے آج غربت دی چس آ گئی اس سیانے لوگ ہیں کہ گالی انہاں دے اندر حکمت ہوندی ہے حکمت پوشیدہ ہوندی ہے اور چار پئی کلی کچا کے جڑے ویلے ٹورے آدھے اج غربت دی چس آئی ہے چس دا کیا مطلب ہے نہ ہائی نہ دکھ لگے